اللہ کڈی برداشت والا ہے۔ اللہ اکبر، تو 5 وراں دیہڑی چ انکار کرنا ہے، مہینے چ 150 وراں، سال چ 1800 وراں، 20 سالاں چ 36,000 مرتبہ تو انکار کرنا ہے۔ اللہ میں مسجد چ نہیں آنا، نماز نہیں پڑھنی، میں نہیں ہوں تیرے دربار چ جھکنا۔ اللہ پھر انتظار اندر ہے۔ اللہ دے نبی فرماندے نے دنیا دے تے ہائی کورٹ دے جج دی پیشی آ جائے، رات ہی گڈی بہ جانا ہے۔ اللہ اکبر، کتے دریانی مصطفیٰ باد ٹریفک جام نہ ہو جائے، میرا نجی طریق نہ لنگ جائے، ہائی کورٹ دے جج دی پیشی آوے، فکر لگی ہے اجے وکیل نہیں آیا، احمد نہیں آیا، آرو نہیں آیا، آئیو نہیں آیا، قیادہ نہیں آیا، سٹینو نہیں آیا، ریڈر نہیں آیا، تفتیشی نہیں آیا، اجے منشی نہیں آیا، پھٹے تے بیٹھا ہے، ناشتہ پلے آئے، موبائل پلے آئے، رشتہ دار پلے نہیں، یار میری سویرے پیشی ہے، یار میری سویرے پیشی ہے، میں بیاہ تے نہیں آنا، میں ناجی مرگ تے نہیں جانا، میری پیشی ہے، یار میں فلانی جگہ تے نہیں جانا، تو میرے جگہ تے ہویا میں، میری سویرے ہائی کورٹ پیشی ہے، کھڑیاں دے عباسیاں، ہائی کورٹ دے جج دی پیشی، لسٹ لگ گئی، رنگ اڑ گیا، وکیل نو فون کرنا 132 نمبر ہے، ساڈا چھتی آ جاؤ، 35 نمبر ہے، چھتی آ جاؤ، کتے لیفٹ اوور نہ ہو جاوے، کتے جج ساڈا کیس جناب اللہ لیفٹ اوور نہ کر دوے، جلدی آؤ، کتے واز نہ واج جائے، ویٹنگ چ نہ رکھیا جائے، پتہ نہیں اج بننا کی ہے۔ ہائی کورٹ تے جسٹس دی پیشی تے رات دی گڈی پہ جانا ہے، سچے مالک دے دربار چ تینوں 5 پیشیاں پیندیاں تو ایک تے بھی نہیں آندا۔ اپنے کم ٹائم نہ کرن دیاں عادتاں بنائیاں، اللہ دے کم کردی نیاں ویلے کویلے کرن دیاں عادتاں بنائیاں نے۔ اپنے اندر ذرا سوچنا، ہائی کورٹ دے جج دی تے حیثیت دی کوئی نہیں، تے سچے مالک دے دربار تینوں 5 پیشیاں پیندیاں تو ایک تے بھی نہیں آندا۔ پڑھ لے نماز ادا، کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی، اٹھے ادھی رات نو، نمازاں پڑھن والیاں عادتاں بنا لاؤ، زکات دین والیاں عادتاں بنا لاؤ، سخاوت کرن والیاں عادتاں بنا لاؤ، ٹائم نال اللہ دے حکم منن والیاں عادتاں بنا لاؤ۔ لوکی آکھن ٹائم دا نمازی سی، لوکی آکھن گے یا رسولاں دا بڑا پکا سی،